انہاں مسلمانوں جنت داخل نہیں ہوگا۔ اے دو چار مسلم چ پڑھتیاں، کوئی بخاری شریف چ پڑھتیاں، مقصد کی اللہ دے رسول سانوں دنیا چلاؤن دا طریقہ سکھاؤنا ہے کہ چھڈنی کوئی نہیں، اینوں چلاؤنا، چلا کے اللہ تعالیٰ دے سامنے ثابت کرنا کہ اللہ جو طاقتاں تو سانوں دتیاں سی، کسے نوں مال دتا، کسے نوں عہدہ دتا، کسے نوں علم دتا، اسی انہاں سارے نوں تیری مرضی دے مطابق خرچ کیتا، تینوں خوش کر لی کوشاں کیتیاں۔ اللہ تعالیٰ دے پھر ملک عظیم جنت دی بہت بڑی حکومت الاٹ کروں گا، بھئی شاباش تسی چند روزہ زندگی ٹھیک رہے ہن تہاڈے واسطے جنت ہے۔ اللہ تعالیٰ دے رسول علیہ السلام دا ایک کارنامہ اے نمونے دے طور ورنہ جیوں جو آپ دی سیرت پڑھی ہے حیرانی کہ جرنیل ہو، نویں جرنیل ہے، کسے علاقے چ اسلامی فوجاں جاندیاں، نہ کسے دی فصلاں دا نقصان ہوندا، نہ کسے پھل توڑے جاندے ہیں، نہ کسے گھر لٹے جاندے ہیں، نہ عورتاں دی بے حرمتی ہوندی ہے۔ اداں دی جنگ کسے نے لڑی؟ جہاں مسجد پاک دامن ہے اسی طرح میدان جنگ، شہراں دے شہر انہوں نے پھرے، ایک بندہ شکایت نہیں کافر کر سکتا بھی یار انہاں مسلمانوں نے کی لوچ کرے۔ یہ ساری برکت اور سارا فیض کہدا ہے؟ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول دی ایسی تربیت ہے۔ کفار جڑے سی انہوں نے ایک موقع تے آکھیا کہ مسلمان جڑے انہاں نوں نہ ٹونا چاہیے، انہاں دا امتحان ہو جاندا، جے پھسل گئے تے پھر انہاں جنگ لڑنی، جے نہ پھسلے چپ کر کے قلعے دیاں چابیاں دے دینی۔ شہر تو باہر دو رویا، سڑک تے ادھر بھی عورتاں کھڑیاں کرتیاں، پریاں ورگیاں، ہر طرح دے لباس زیور خوبصورت خوشبوئاں، مسلمانوں دے لشکر بھی اتنے پہنچے تے آپ پادری بھی بیٹھے تے امیر جڑے سی قلعے دی دیواراں تے بیٹھے۔ امیر لشکر جڑا سی انہیں جدوں ویکھیا بھی یہ نویں قسم دی جنگ انہاں نے لڑی ہے ہتھیاراں دی بجائے ایدے نال ہرا دیو، اور اونچے ٹیلے تے کھڑا ہو گیا اور انہیں سورہ نور تلاوت کی کہ اللہ مومناں نوں حکم دیندا کہ اپنی نظراں بچاؤ اور اپنی شرمگاہ دی حفاظت کرو۔ سارے لشکر دیاں نظراں اپنے انگوٹھیاں تے ہو گئیں، وہ ویکھدے رہے، ایک سپاہی نے بھی نہیں ادھر نظر اٹھا کے ویکھیا، کہن گے پھڑو چابی، کوئی جنگ دی لوڑ نہیں، تسی انسان نہیں، انساناں دی شکل چ اللہ دے فرشتے۔ یہ وہ بندے ہیں جڑے جدوں سبا معلقات لکھے تے کعبے شریف چ اپنی نظماں لٹکاؤندے سی، اپنے زنا دے قصے ہن بھی اسی درساں پڑھاؤنے، صرف زبان دا نہیں، ورنہ اینا گند ہے جس طرح کسی عورت نوں بچے کولوں اٹھا کے لے گئے ریتاں جا کے زنا کیے، توبہ توبہ، فخر نہ سناؤندے اور کوئی برائی نہیں سمجھے جیسا یہ خوبصورت ایڈی خوبصورت عورتوں کے تعلقات وہ ایڈے بدل گئے بھی انہاں ساریاں لیا کے کھڑیاں کرتیاں، نظر نہیں اٹھائی۔ یہ چھوٹی جی گل ہے، یہ بات ہی آسان ہے نا بیان کرنا، ورنہ اللہ دے رسول اللہ علیہ السلام دے اس کارنامے دی کوئی داد ہی نہیں دے سکتا۔ ایڈی وڈی تبدیلی، ہمس دا شہر ہوتے مسلماناں قبضہ کیتا، معاہدہ ہویا بھئی تسی ٹیکس ادا کرو جزیہ، اسی تہاڈی جان مال دے رکھ، اس معاہدے کے تحت مسلمانوں دی حفاظت کر دی۔ بعد رومیاں دا دباؤ بڑھ گیا، کافر فوجاں نے اتنا زور کیتا بھئی مسلمانوں نے سوچا بھی یار ہن اس طرح بکھر کے رہن دا فائدہ نہیں، سارے فوج جڑی نا شام دی ایک جگہ اکٹھی کرو، اے خالی کر دو ہمس۔ جس وقت خالی کرن دا فیصلہ ہویا تے امیر لشکر نے بلا لیا انہوں نے سرداراں نوں، عیسائیاں دے، انہوں نے آکھیا یار ٹیکس تہاڈے کول لیا سی، تہاڈی حفاظت کران گے، اسی ہو گئے بے بس وعدہ نہیں پورا کر سکتے، تہاڈا شہر خالی کر کے جا رہے ہیں، پھر کتے اللہ لیاؤ تے لواں گے، جنہ جنہ تسی جزیہ سانوں ادا کیتا اپنے اپنے پیسے واپس لے لو۔ رون لگ پے، انہوں نے آکھیا ساڈے اپنے عیسائی جڑا لے گیا ٹیکس اور معاملہ سوال ہی نہیں، نہ کوئی کم کرنے نہ لٹ کے کھا جاندے، تسی لیا واپس کرے۔ فرمایا یار جڑا معاہدہ جدوں اسی نہیں پورا کر سکتے کیوں تہاڈے دعاواں منگن کے اللہ دوبارہ انہاں دی حکومت لے آئی، اس تو اللہ دے رسول علیہ السلام نوں مننے ہاں تے صرف میلاد منا لیا، کوئی ختم کھا لیا، کوئی کھیراں کھا لیا، یہ نہیں دین۔ دین ہوا جڑا اللہ دے رسول علیہ السلام، یہ اعجاز ہے ایک صحرا نشین کا کہ ہوں ایک جنیدی اور شیر، ایک جنگل چ رہن والے صحرا دے رہن والے نبی امی صلی اللہ علیہ وسلم دا کمال ہے کہ دین و دنیا نو ایک جگہ آپ نے اکٹھا کر، وہی دنیا دار، وہی جڑے وہ دین دے